آج دا نوجوان دعویٰ بھی کرتا ہے کہ مینوں نبی پاک نال بڑا پیار ہے، ویرا حدیثاں تے یاد ہونیاں بڑی دور دی بات ہے، تینوں تے حدیثاں دیاں کتاباں دے نام وی یاد نہیں، پوچھاں نا میں مجمع دے اندر کنے بلوغ المرام ویکھی ہے، کنے مشکات المصابی ویکھی ہے، کنے صحیح شریف ویکھی ہے، کنے ابو داؤد شریف ویکھی ہے، کنے ترمذی شریف ویکھی ہے، کنے ابن ماجہ شریف ویکھی ہے، کنے مسلم شریف ویکھی ہے، کنے بخاری شریف ویکھی ہے، نا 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 ویرا اے تے حدیث دی گل، میں تے تو قرآن نو ہی نہیں ویکھ دے، تفاسیر نو ہی نہیں ویکھ دے، اے قرآن تو دوری ہے قرآن تو، کتے نبی دا بدار مینوں ابو خریرہ نظر آندا ہے، حدیث نال پیار تو وی کریا کر، جے 100 حدیثاں نہیں 50 حدیثاں نہیں جے 10 حدیثاں نہیں یار ایک حدیث یاد کر لے، کل کہن جو گت ہوئے گا مینوں مصطفیٰ دے لباں چوں نکلے چند الفاظ میرے وی سینے پاک دے اندر نے، مصطفیٰ دے لباں چوں نکلن والے چند موتی میں وی سمیٹے نے، کل تیرے واسطے بخشش دا سبب بن جائے گی نبی پاک دی گدیر، سنے کیا ابو ہریرہ فاقے کٹ نہ رہنا ہے، بے خوش ہو جانا ہے، بھکا ہی کٹ دا رہنا ہے، جا کے کم بھی کر لیا کر، کاروبار بھی کر لیا کر، ابو ہریرہ کہن لگے نے یار میرا بھی دل کردا ہے میں بھی کماوا تے ون سونا کھاوا، میں بھی کماوا تے ون سونا پہنا، لیکن مینوں ڈر لگدا ہے میں کمان چلا گیا پیچھے مصطفیٰ دی کوئی حدیث نہ رہ جائے، میں کمان چلا گیا تے نبی پاک لباں چ الفاظ کڈن تے میری کناں دی زینت نہ بنن، مینوں دنیا نہیں چاہیے، مینوں تے صرف مصطفیٰ دی حدیث چاہیے۔